إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما درود پاک پڑھی گا صلاة والسلام علیکہ یا سید یا رسول اللہ الصلاة والسلام علیکہ یا سید یا حبیب اللہ الصلاة والسلام علیکہ یا سید یا رحمت للعالمین وعلى آلك وأصحابك يا سيدي يا خاتم النبيين اللہ رب العزت حمد و ثناء و بعد لا تعداد درود و سلام بارگاہ سید الانبیاء شفیع روز جزا محبوب کبریا ارشاد دلہا حضور نبی اکرم شفیع معظم تاردار بتحا سرور کائنات حضور فخر مرداد باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات جانے کائنات بلکہ جانے جہانی کائنات احمدی مرتبہ جناب حضرت سیدنا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم دی کریم بارگاہ دے وچ ہدیہ درود و سلام پیش کرنے دے بعد جمعۃ المبارک دی نشست دے وچ تساں تے میں سب حاضر ہاں کریم اللہ تہاڈا اور میرا آنا اپنے گھر دے وچ بیٹھنا خالق ارض و سما اپنی پاک بارگاہ دے وچ قبول فرما لوے قرآن مجید فرقان مجید دی آیت پاک پڑھی اللہ نے ارشاد فرمائے وجاہدوا فی اللہ اللہ دے راستے دے وچ جہاد کرو حق کا جہادی اور اللہ نے ارشاد فرمایا اس طریقے دے نال جہاد کرو جویں جہاد کرن دا حق ہے یاد رکھیے گا تاردار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم جدو تک ہجرت تو پہلے مکہ پاک دے وچ موجود سن مسلمانہ تے طرح طرح دے ظلم ڈھائے گئے مگر حکم ایسی کہ صبر کرو چپ وٹ جاؤ صبر کرو اگو لڑن دا آرڈر نہیں ہے اجازت نہیں ہے مسلمانہ نے تکلیفاں دے وچ ویلا گزاریا تنگ دستی چ ویلا گزاریا مسائب و علام دے وچ ویلا گزاریا بڑیاں بڑیاں پریشانیاں آئیاں مسلمان گزارا کری جا رہے کیونکہ جہاد دا آرڈر ہی نہیں ہے حکم ہی نہیں ہے اجازت بھی نہیں ہے مسلمان پس دے رہے اور انتہائی مشکلات دے وچ ویلا گزر دا رہے ابتدائی دور دے وچ جہاد دا بالکل اجازت نام ہی نہ ملیا جدو اسلام نو پاور ملی حضور مکہ تو مدینہ ہجرت کر کے آ گئے مسلمان زیادہ ہو گئے تعداد زیادہ ہو گئی ان تاجدار بتہا صلی اللہ علیہ وآلہ وسلم نو قرآن مجید دے وچ بار بار کئی جگہ تتنے جن دے وچ اللہ نے قرآن مجید دے وچ جہاد دا حکم ارشاد فرما دیتا اللہ نے ارشاد فرمایا وجاہدوا فی اللہ اللہ دے راستے دے وچ جہاد کرو یا اللہ کس طریقے دنال اللہ فرمایا حق کا جہاد کرو تے انج کرو جی میں جہاد کرن دا حق ہے جی میں جہاد کرن دا حق ہے تاردار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نے ارشاد فرمایا جدو مجاہد اللہ دے راستے دے وچ نکل پہندا ہے نا وہ ایمیں ہوندہ جی میں روزانہ دن نو روزہ رکھ دائے رات نو قرآن دی تلاوت کر دائے رات نو نمازاں پڑھ دائے ہر لمحہ ان دے نیک عمل لکھے جا رہے ہوندے نے جدو بندہ جہاد دے واسطے نکل دائے اور بخاری شریف دی حدیث حضور نے ارشاد فرمایا مجاہد جس ویلے جہاد بن جاندہ ہے نا ان دا گھوڑا بنیا ہویا ہے میدان جہاد وال مجاہد جا رہے ہیں راستے چے رکے انہیں گھوڑے نو بن دیتا اگر گھوڑے نے اٹھا کے زمین تے پیر بھی ماریا تے مجاہد نو او بھی ثواب نہ بدائے تو اللہ کریم نے ارشاد فرمایا وجاہدوا فی اللہ اللہ
کریم نے فرمایا اللہ دی راہ دے وچ جہاد کرو عرض کیتی اللہ کس طرح اللہ فرمایا حقا جہاد جی میں جہاد کرن دا حق ہے جی اللہ دی راہ دے وچ جہاد کرو دوسرے مقام تے اللہ نے ارشاد فرمایا یا ایھا النبی حرض المؤمنین اللہ نے ارشاد فرمایا اے نبی تسی مومناں نو جہاد دے واسطے تیار کرو تسی انہاں دی تیاری کرو انہاں نو شوق تے ولولہ دلاؤ جہاد دے واسطے نبی کریم تے قرآن نازل ہو گیا کہ اللہ نے ارشاد فرمایا والذین آمنوا وحاجروا وجاہدوا فی سبیل اللہ باموالہم وانفسہم اللہ فرمایا او لوگ جڑے ایمان لے کے آئے پھر اللہ دی راہ وچ ہجرت بھی کیتی اللہ دی راہ دے وچ جہاد بھی کیتا اپنے مال بھی دیتے اپنیاں جاناں بھی دیتیاں اللہ نے ارشاد فرمایا انہاں دے واسطے اللہ نے بڑے درجے رکھے نے اگے فرمایا وَأُولَئِكَ هُمُ الْفَائِزُونَ اللہ فرمایا اگر کامیاب لوگ ویکھنے جے انہاں نو ویکھ لو جنہاں اللہ دی راہ وچ جہاد کیتا اے جڑے لوگ ایمان لے کے آئے ایمان لے آن تو بعد انہاں اللہ دے راستے دے پھر جہاد کیتا اپنے مال دے نال اپنیاں جاناں دے نال اللہ نے ارشاد فرمایا انہاں دے واسطے وڈے درجے نے اور اہی کامیاب لوگ نے علامہ محمد اقبال نے اندہ ترجمہ فرمایا آپ نے فرمایا دنی ملک ٹھوکر سے صحرا و دریا دنی ملک ٹھوکر سے صحرا و دریا پہاڑ کی ہیبت سے سمٹ کر رائی شہادت ہے مطلو وہ مقصود مومن نہ مال غنیمت نہ کشور کشائی علامہ محمد اقبال نے فرمایا جڑا مومن دا مقصد ہے وہ مال جمع کرنا بھی نہیں ہے اپنا نام بلند کرنا بھی نہیں ہے جڑا مومن دا مقصد ہے علامہ محمد اقبال نے فرمایا وہ اللہ دی بارگاہ دے وچ اپنی جان دا نظرانہ پیش کر دینا اسلام دی سر بلندی دے واسطے میرے نبی دے کول ایک صحابی آگئے آگر جی کیتی کمنی والے آگ ایک بندہ اس واسطے جہاد کر دے کہ دے کل مال غنیمت آ جاوے ایک اس واسطے جہاد کر دے کہ دی مشہوری ہو جائے ایک اس واسطے جہاد کر دے کہ دی طاقت دا چرچا ہو جائے عرض کیتی سونیاں انہاں وچوں اللہ دے راہ وچ کیندا جہاد ہے میرے نبی نے فرمایا نہ مشہوری والا اللہ دے راہ دے وچ نہ غنیمت دی نیت رکھن والا اللہ دی راہ دے وچ نہ طاقت بھی کھان والا اللہ دی راہ وچ میرے نبی نے فرمایا اللہ دی راہ وچ جہاد اوندا گنیا جاوے گا جڑا اللہ دے دین دا پرچم بلند کرنا چاہندا پتہ لگیا شہادت ہے مطلو وہ مقصود مومن نہ مال غنیمت نہ کشور کشائی ایک جنگ دے وچ کافر پہ دوڑ دینے حضرت سیدنا ابو بکر صدیق انہاں دے پیچھے دوڑ دے جا رہے گے جدو کافران زیادہ تیز دوڑ لگائی ابو بکر صدیق فرماندے نے او کافرو تسا ساڈے نبی نو کی مارنے انہاں پیار تسی زندگیاں نال نہیں کر دے جنہاں پیار محمد دے غلام شہادت نال کر دے انہاں پیار تو ہنو زندگیاں دے نال نہیں
جنہ پیار محمد دے غلام اپنی شہادت تو نال کر دے علامہ اقبال نے فرمایا دنیم ان کی ٹھوکر سے صحرا و دریا پہاڑ ان کی حیبت سے سمٹ کر رائی شہادت ہے مطلوب و مقصود مومن نہ مال غنیمت نہ کشور کوشائی اللہ نے قرآن مجید میں ارشاد فرمایا وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بل احیاء اللہ نے ارشاد فرمایا جڑے اللہ دی راہ دے وچ مارے جاننا شہید ہو جان اللہ دی راہ دے وچ انہاں نوں مردہ نہ آکھیا جائے انہاں نوں مردہ نہ آکھیا جائے عرض کیتی یا اللہ مردہ کیوں نہ آکھیے تو اللہ کریم نے ارشاد فرمایا بل احیاء اللہ فرمایا جڑے میری راہ وچ مارے جان انہاں نوں مردہ نہ آکھیا جے عرض کیتی یا اللہ جڑے تیری راہ دے وچ مارے گئے انہاں دیاں قبراں بھی بن گئیاں اسا جنازے بھی پڑے نے اپنے ہتھاں دے نال انہاں دے چہریاں تے مٹی ڈال دتی گئی انہاں دیاں ڈھیریاں بن گئیاں تو فرمانے انہاں نوں مردہ نہیں آکھنا تو فرما رہا او زندہ نے دوسرے مقام تے اللہ نے ارشاد فرمایا من بالحسنت فلہ عشر امثالها اللہ فرمایا جڑا ایک نیکی کرے اللہ انہوں 10 نیکیاں عطا فرما دے مفسرین فرما دے نے پھر آپ سمجھ جاؤ جڑا ایک نیکی کرے اللہ انہوں 10 نیکیاں دیتا ہے جڑا پھر ایک جان اللہ دی راہ وچ دے دے وے اللہ 10 زندگیاں ورگی زندگی عطا فرما دیتا اللہ کریم نے فرمایا بل احیاء او زندانے عرض کیتی یا اللہ سارے سامنے انہاں دیاں قبراں بڑیاں تو پیا فرمانا زندانے اللہ دسیا دنیا والے ایس زندگی دے لالچ دے وچ کدے شہادت تو ڈرے آجنا تو ہاڈے رب دا فرمانے سچی زندگی ہوئی ہے جڑی اللہ دی بارگاہ چ جان دے کے اگلی حاصل کر لئی جاندی اللہ دسیا کہ سچی زندگی ہے یو جڑی اے دنیا والی زندگی تو قربان کی تھی تے ہمیشگی والی زندگی تو حاصل کر رہی اور یاد رکھیے گا دنیا دے اتو جڑے لوگ جان گے نا اللہ دی بارگاہ دے وچ یعنی انہاں تے موت تاری ہوئی اللہ دی بارگاہ چ حاضر ہو گئے انہاں دے وچوں کوئی حافظ ہے کوئی عالم ہے کوئی حاجی ہے کوئی سخی ہے کوئی عابد ہے کوئی زاہد ہے کوئی کتنا متقی تے پرہیزگار ہے جدو اللہ دی بارگاہ چ جاوے کرنا دوبارہ دنیا تے آن دی خواہش نہیں کرے گا انہیں کہا عابد دیتے بڑی عبادتاں کرتا ہے تے اللہ دی بارگاہ چ جا کے انہیں اے نہیں آکھنا کہ یا اللہ دوبارہ دنیا تے گھل ایک بندہ تہجد گزارے انہیں اللہ دی بارگاہ چ جا کے نہیں کہنا کہ یا اللہ دنیا تے دوبارہ گھل میں جا کے پھر تیری بارگاہ چ موت لے کے پھر آ جاواں جا کے دنیا تے تیری عبادت کرنی تہجد پھر پڑھ لئی ایک بندہ صائم الدہر ہے ہمیشہ روزے رکھ دے دینا جدو اللہ دی بارگاہ چ جاوے گا تو نہیں آکھنا کہ یا اللہ میں دنیا تے گھل میں ہور روزے رکھنے حاجی صاحبان جان گئے تے انہاں اے نہیں کہنا کہ یا اللہ گھل نہ دنیا میں دوبارہ بیت اللہ دا طواف کراں صفا مروہ دی سعی کراں میں جمرات جا کے کنکر ماراں ارکان حج ادا کراں مناسک حج ادا کراں نہیں آکھے گا ایک شخصیت ایسی ہے یعنی ایک کوالٹی ایسی ہے جڑی بندے چ پائی جاوے تے اللہ دی بارگاہ چ جا کے اکھن گے یا اللہ کل نہ دوبارہ وہ کیڑی کوالٹی ہے وہ کوالٹی ہے شہادت جڑا بندہ اللہ دی بارگاہ وچ مقام شہادت حاصل کر لیندا ہے جس ویلے اللہ دی بارگاہ دے وچ جاوے گا اللہ دا دیدار ہو جاوے گا اج میرے نبی نے ارشاد فرمایا جڑا بندہ اللہ دی بارگاہ وچ شہید ہوندا ہے اوندا خون دا قطرہ زمین تے بعد چ ڈگدا ہے اودی بخشش پہلے ہو جاندی ایک
دوسری روایت ہے بندے دا قطرہ خون زمین دے بعد ڈگ دے بندہ اللہ دا دیدار پہلے کر لیندے جنت چ اپنا گھر پہلے ویکھ لیندے شہید اللہ دی بارگاہ وچ جاوے گا تے اللہ دی بارگاہ عرض کرے گا ربا اے میرے کریمی اللہ میں تیری بارگاہ دے وچ آ گیا شہادت حاصل کر کے آیا ہن میرا دل کر دے دوبارہ زندگی دے دے میں دنیا تے پھر جاواں تیری بارگاہ دے وچ اپنی جان پیش کر کے آواں تیری بارگاہ چ مر مٹن دا کٹن چ لذت ہی نہیں ہے میرا دل کر دے تو مینوں زندگی دے دے میں تیری بارگاہ چ پھر قربان کراں یا اللہ چاست لذت اتنی ہے تیری بارگاہ چ جان دے دی بخاری شریف کتاب الجہاد حدیث پاک ہے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا والذی نفسی بیدہ لا وددت انی اقتل فی سبیل اللہ ثم احیا ثم اقتل ثم احیا ثم اقتل ثم احیا ثم اقتل او کما قال النبی صلی اللہ علیہ وسلم میرے نبی نے خود ہاتھ چکے میرے نبی نے ہاتھ چکے تھے اپنے واسطے دعا کی تھی یا اللہ میں تیری قسم جتے قبضہ قدرت چ میری جان ہے میں محمد رو اس رب دی قسم جتے قبضہ قدرت چ میں محمد دی جان ہے حضور نے فرمایا میرا دل کردہ میں اللہ دی بارگاہ وچ شہید ہو جاواں اللہ مینوں پھر زندگی عطا فرماوے میں پھر شہید ہو جاواں اللہ پھر زندگی عطا فرماوے میں پھر شہید ہو جاواں اللہ مینوں زندگیاں دتی جاوے میں اودی بارگاہ چ قربان کیتی جاواں اور ایہی وجہ مجاہدین جدو آخرت والدین اللہ دی بارگاہ چ جان گے وہ دن ایسا ہونا ہے اللہ فرمائے یوم یفر المرء من اخی و امیہ و ابی و صاحبتہ و بنی اللہ نے ارشاد فرمایا اس دن لوگ اپنی اولاد تو نس جان گے بھائی بھائی کو دوڑ جاوے گا بیٹا ماں کو دوڑ جاوے گا کوئی کسی دا پرسانے حال نہیں ہوگے گا ہر کسی نو نفسی نفسی اپنی اپنی پئی ہوگے گی اس ویلے شہید اللہ دی بارگاہ وچ آوے گا اللہ فرماوے گا شہید میری بارگاہ چ آئے اپنی جان قربان کر کے آئے اللہ فرماوے گا شہید آ جا آج اپنی برادری وچ ویکھ لے اپنے بیلیاں وچ ویکھ لے 70 بندہ ایسا لے آؤ جنہ تے دوزخ واجب ہو گئی ہے تو میری بارگاہ چ اپنی جان قربان کر کے آئے آج جنت چلا جا 70 بندہ جڑا جڑا دل کر دئی او بھی اپنے نال ہی لے جا اے اوتا انعام ہے جڑا میری بارگاہ چ جان دتی اللہ فرمایا کہ اس چیز دا انعام ہے جڑا میری بارگاہ دے وچ تو جان قربان کر کے آیا اللہ فرمایا جڑی میری بارگاہ چ مارے جان انہاں مردہ نہ آکھیا بل احیاء زدہ اچھا کہنا دور دی گل ایک اور مقام تے فرمایا وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا بل احیاء عند ربهم يرزقون اللہ فرمایا جڑے اللہ دی راہ چ مارے جان انہاں نوں مردہ سوچنا بھی نہیں اے نہ ہوے کہ تسی زبان نال تے نہ کہو کہ ذہن وچ خیال ہو بھی ٹوری گئے نے تے مر گئے نے فرمایا نا مردہ سوچنا بھی نہیں بل احیاء زندہ نے تے اگلی گل اس تو کمال ارشاد فرمائی اللہ نے ارشاد فرمایا بل احیاء عند ربهم يرزقون وہ اللہ دے ہاں رزق دیتے جاندے نے اللہ انہوں نے رزق عطا فرماتا ہے وہ ایسے زندہ نے جنہاں نوں رزق بھی ملدا ہے اچھا پتہ لگیا کہ جڑا بندہ پھر اللہ دی بارگاہ دے وچ اپنی جان قربان کر دیندا ہے اللہ انعام بڑی عطا فرماتا ہے ظاہری طور تے لگدا ہے کہ بندے تے تیر چل گئے تلواراں چل گئیاں گردن کٹ گئی بازو کٹ گیا جسم دے ٹکڑے ٹکڑے ہو گئے جی لگا لو تے کنی درد ہوئی ہونی کنی تکلیف ہوئی ہونی ہے حضور دا ایک فرمان سنا وا حضور نے فرمایا جڑا بندہ اپنی جان دا نظرانہ اللہ دی بارگاہ وچ پیش کرتا ہے نا صرف انی کو تکلیف ہوندی ہے جنی کیڑی چک وڈ لے بندہ بیٹھا تے چونٹی چک وڈے نہ کٹ لوے بندے نو چونٹی تے جنی کو تکلیف ہوندی ہے نا وقت شہادت صرف اتنی کو تکلیف ہوندی ہے
اچھا ایک بات عرض کر رہا ہوں لطف دی حضرت سیدنا بلال حبشی رضی اللہ تعالی عنہ آپ نے جس ویلے مار پہندی سی نا ایک دے امیہ نے سوال کیتا سی کہ اے بلال جدو تینو ماریا جاندہ ہے تو اف نہیں کردہ سی نہیں کردہ ہائی نہیں کردہ کدے ترلا نہیں پایا کہ چھاڑ دیو نہ مارو تو کدے منت سماجت کیتی نہیں کدے ترلا نہیں پایا تو چپ کر کے مارا برداشت کری جا دے تو بلال حبشی نے آکھا کہ امیہ جدو تسی میں مارنا لگ دیو میں اپنی اکھاں بند کر لینا انہاں کہ جی اکھ بند کرنا لکی ہوندہ ہے حضرت بلال کہنے لگے امیہ سن لے عشق بند کرے سامنے معشوقی آ جاندے جدو محبی اکھ بند کرے سامنے محبوبی آ جاندے جدو طالبی اکھ بند کرے سامنے مطلوبی آ جاندے جس ویلے بلال اکھ بند کرے سامنے اللہ دا رسول آ جاندے فرمایا امیہ جس ویلے یار اکھاں دے سامنے ہوئے پھر ماراں دی ایک پاسے رہ گئیاں جان نکلن دا بھی پتہ نہیں لگدا پھر جان نکلن دا پتہ نہیں لگدا یہی وجہ ہے جس ویلے شہید اللہ دی بارگاہ دے وچ اپنی جان دا نظرانہ دیندا ہے اے دی اکھاں کھل دیاں نے اللہ دا دیدار ہو جاندا ہے پھر پتہ ہی نہیں لگدا جان کدوں نکل گئی پھر پتہ نہیں لگدا کہ جان کدوں نکل گئی تے شاعر نے ترجمہ نہیں فرمائی کہ عشق میں سوکھا نہیں ہو سجنا نبھائی دا عشق میں سوکھا نہیں ہو سجنا نبھائی دا کدے کدے دید لئی سولی چڑھ جائی دا کدے کدے دید لئی سولی چڑھ جائی دا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم آپ دی امت رب تعالی نے وقت ضرورت جہاد نو فرض کر دیتا فلسطین دے وچ جو مسلماناں دے حالات نے اس ویلے امت مسلمان تے جہاد فرض ہو چکے ہیں مسلم امہ نو چاہیے سلاطین اسلام نو چاہیے کہ برملا جہاد دا اعلان کر دے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم دی امت دے وچ حضور دا دین جے امن والا ہے تے امن دی مثال کوئی نہیں جے جنگ والا ہے تے ایدی بھی مثال کوئی نہیں جیڑا صرف آکھا جاندہ ہے کہ اسلام امن دا درس دیندہ ہے جیڑا درس اسلام امن دا دیندہ ہے ان دی بھی مثال کوئی نہیں تے جیڑا اسلام درس دیندہ ہے جہاد دا مثال ان دی بھی کوئی نہیں امن ایسا ہے امن ایسا ہے کہ ایک طوائفہ سی نا ڈانس پروگرام تے جاری سی تے راستے دے وچ انہیں کہ کتے دے بچے نو بلک دے وکھے انہوں محسوس ہے کہ انہوں پیاس لگی کھو دے وچ اتری ڈول کوئی نہیں رسا کوئی نہیں انہیں اپنے موزہ پیر دی جتی اتار کے نا اپنے دوپٹے نال بن کے کھو دے وچ لٹکا کے جتی دے وچ جو پانی بھر گیا بوٹ دے وچ جو پانی بھر گیا ان دے موزے جو پانی بھر گیا انہیں اس کتے نو پلا دیتا ان دے اس عمل دی وجہ تو رب تعالیٰ نے جنت عطا فرما دیتا جے امن ہے اسلام تے اسلام نے جانوران دے بھی حقوق دی حفاظت کی جے جہاد دا حکم ہے تے نبی پاک سرکار دا اپنا فرمانے میں محمد دا دل کرتا ہے میں اللہ دی بارگاہ شہید ہوں صرف ایک باری نہیں اللہ پھر زندگی دے وے میں پھر شہید ہوں اللہ پھر زندگی دے وے میں پھر شہید ہوں اللہ پھر زندگی دے وے میں پھر شہید ہوں تاردار انبیاء صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم دا فرمان سنو حضور نے ارشاد فرمایا مومنہ دی مثال انجے جی میں دیوار چ لگیاں ہویاں اٹھاں ہو دیاں نے اچھا ایک اٹ کٹ لی جاوے تے دوسری کڈنی آسان ہو جاندی ہے اگر تیسری کڈنی آسان ہو جاندی ہے جی میں او خول او خلاوت دا جاندہ ہے اٹھاں ہر سائٹ تو کڈنیاں آسان ہو جاندی ہیں جدو دیوار قائم میں ایک اٹ نو دوسری اٹ دا سہارا ہے تے ایک دوسرے دے وچ پہ وسط نہیں حضور نے ارشاد فرمایا دیوار دیاں اٹھاں دا جی میں ایک دوسرے نو سہارا ہے مسلمانوں نے ایک دوسرے دا سہارا ہے تو او سہارا اج کل ظاہری طور تے عملی طور تے نظر نہیں آ رہا
فقط اعلان کیتے جا رہے ہیں کہ فلسطینیوں اسی تہاڈے نال ہیں، اسی اسرائیل دی جارحیت دی مذمت کرنے ہیں۔ بھئی ویلا مذمت تو لگ گیا، ویلا مرمت تے آ گیا۔ اور اللہ نے قرآن مجید تے ارشاد فرمایا حبیب مومناں نو ابھارو، شوق دلاؤ جہاد دے واسطے۔ اللہ اپنے نبی نو فرما رہا ہے یا ایھا النبی حرض المؤمنین علی القتال، قتال دے اتے، جنگ دے اتے، جہاد دے اتے ابھارو ایمان والیاں نو۔ اللہ اپنے نبی نو حکم دے رہا ہے ابھارو انہاں، اور نال فرمایا اے رب دا وعدہ ہے اگر ہون نہ صبر کرن والے تے دلیر ہو کے لڑن والے۔ اللہ نے ارشاد فرمایا اگر ایک 100 بندہ ہوے گا تے 1000 تے غالب ہوے گا، یعنی ایک ایمان والا صبر والا ہوے، حوصلے والا ہوے، او دے سامنے 10 بندے بھی ہون گے تے اللہ نے فرمایا ایمان والا کافی ہوگا، ایمان والا کافی ہوگا۔ اللہ نے بشارت عطا فرمائی تسی میدان عمل وچ نکلو تے صحیح، مگر ایمان والیاں دے وچ او شوق شہادت نہ رہیا، او جذبہ جہاد نہ رہیا۔ جدوں تک ایمان والیاں دے وچ جذبہ جہاد رہیا اودوں تک ایک 100 سال تک مسلماناں نے برے صغیر تے حکومتاں کیتیاں، ایک 100 سال برے صغیر تے حکومت کیتی گئی۔ کدوں جدوں سیاست مسجد دے وچ ہے سی، اودوں جدوں مسلمان نال تلوار بھی رکھ دے سن تے قرآن تے تلوار نو نال رکھ دے سن۔ تلوار اس واسطے قرآن دے نال کہ قرآن تے حرف نہ آوے، اور قرآن تلوار دے نال کہ قرآن کدے تلوار کدے نہ حق نہ اٹھے، نہ حق تلوار نہ اٹھے تے تلوار قرآن دا راستہ صاف کر دی ہے، قرآن تلوار دا راستہ ٹھیک کر دے۔ اگر قرآن تے تلوار نو نال اج بھی رکھیا جاوے، اسلام اور مسلمان اج بھی سر بلند ہون گے، ورنہ آخرت والے دن، اے حدیث پاک ہے نا بڑی معروف، حضور نے ارشاد فرمایا اللہ آخرت والے دے پوچھے گا مینوں بھوک سی تے تو مینوں کھانا کیوں نہ کھلایا، میں پیاسا سا تو پانی نہ پلایا، مینوں کپڑیاں دی لوڑ سی تو نہ دیتے، میں بیمار سا تو پوچھن ہی نہ آیا۔ تے بندے آکھے گا یا اللہ تینوں بھوک کوئی نہیں لگدی، پیاس نہیں لگدی، کپڑیاں دی لوڑ تینوں کوئی نہیں، بیمار تو نہیں ہوندا، تے اللہ فرماوے گا او جڑا فلاں پہ تڑپدا سی اون دے کول جاندا تے اوتھے میری رضا اللہ بجانی سی، فلاں بھکھا سی اون دے کول جاندا تے میری رضا اللہ بجانی سی، فلاں بیمار سی اگر اون دی مدد واسطے جاندا تے اوتھے میری رضا اللہ بجانی سی۔ میں بلا تمثیل عرض کراں اج فلسطین دے بچیاں دے ٹکڑے ہو گئے، ماما بہنا بیٹیاں دی عزت تار تار ہو گئی، نسلاں دیاں نسلاں برباد ہو گئیاں، نسلاں دیاں نسلاں دنیا چھوڑ گئیاں۔ ماما نے اپنی اکھاں دے سامنے جواناں دیاں جوانیاں لٹدیاں ویکھیاں، والدین نے اپنی اکھاں دے اوتے دودھ پیچھے پیتے بچیاں دے جنازے بھی چک لے گئے۔ مسلم امہ پھر بھی خاموش تماشائی بن گئی۔ میرے نبی نے ارشاد فرمایا کہ دنیا والے جڑا جہاد واسطے نکلے اوندا اگر گھوڑا زمین تے پیر بھی مارے اللہ اوندا اجر دیندا ہے۔ پھر آپے سوچ لوگ اگر گھوڑا صرف زمین تے پیر مارے اوندا تے اجر لب دے، جڑا مسلمان پھر تلوار لے کے میدان عمل چی آ جاوے اللہ کنا کو اجر دے گا، پھر اللہ کنا کو اجر دے گا۔ گرامی قدر حضرات، فلسطین دے معاملے دے وچ مسلم امہ نو چاہیے، اور کل ویسے پاکستان دے وچ ساریاں تنظیماں نے ہر مسلک دے جڑے مشائخ علماء نے انہاں کٹھی کانفرنس کر کے باقاعدہ طور تے جہاد دا اعلان دی فرضیت دا اعلان کیتا ہے کہ ہن پاکستان نو چاہیے کہ او جہاد دا اعلان کر دے، امت مسلمہ تے جہاد فرض ہو چکے ہیں۔ ساڈی اکھاں دے سامنے سیانے کہندے نا بزرگ کہ جگہ او سڑدی جتھے اگ لگی ہوئے، اگر ساڑھے تے بیتدی ہوئے تے پھر سانو پتا ہوئے کہ دودھ پیندے بچیاں دے جسمان دے ٹکڑے کٹھے کرنا کدی اوکھی گل ہے۔ والدین دے سامنے جوان پتران دے لاشے آمن اور ٹکڑے ٹکڑے ہوئے کڈی اوکھی گل ہے۔ اللہ رب العزت نے اگر اسلام نو اج تک پاور عطا فرمائیے نا، لوگ کہندے نے بھی صرف امن دا درس، اگر صرف امن دا اسلام درس دے وے تے پھر نبی پاک سرکار جنگ بدر چ خود تلوار چک کے نہ جاتے، جنگ احد چ حضور تلوار چک کے خود نہ جاتے۔ حضرت خالد ابن ولید دیاں بڑیاں ساریاں تلواراں ٹوٹیاں سن زندگی دے وچ، امن واسطے نہیں جہاد واسطے۔ اسلام امن دا درس دیندا ہے، مگر جڑا جہاد تو بعد ہوئے
اگر مسلمانوں دے ٹکڑے ٹکڑے ہو رہے ہوں تے اسی ممبران تے بیٹھ کے کہ اسلام امن دا درس دینا ہے، بالکل اسلام دی یہ تفسیر نہیں ہے، یہ اسلام دی ترجمانی نہیں ہے۔ دودھ پیندے بچیاں دے چیتھڑے اڑ جان تے محراب و ممبر تو آواز دیتی جاوے کہ اسلام امن دا درس دینا ہے، اسلام دی ترجمانی نہیں ہے، دو نمبری یہ اسلام دے غلط ترجمانی ہو رہی ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی امت لٹ رہی ہے اور اسی خاموش تماشائی اگر سارے اسلام میں 56 اسلامی ملک نے تے اد تک صرف گل اینا تاکہ بھی نال کھڑے ہیں تے مذمت کرنی ہے، مذمت تو گل ود کے مرمت تک پہنچ گئی۔ ساڑھا اسی اپنے آپ نوے خلویے ساڑھا اے حال ہے کہ اسی اد تک صرف اسرائیلی مصنوعات دا بائی کاٹ نہیں کر سکے۔ ساڑھیاں دکانہ تے اسرائیلی مصنوعات موجود ہیں کہ میکڈونلڈز کیا بند ہو گیا، کے ایف سی کیا بند ہو گیا، کوک پیپسی کیا بند ہو گئی ہے، لیز کیا بند ہو گیا، اسی کھا رہے ہیں موج کر رہے ہیں، بس جتھے اگ لگی ہو جگہ جلدی جاوے سانوں کی لگے بھی۔ ہن جڑا اگلا ایک قدم مزید بڑھانا چاہیے اسرائیلی مصنوعات دا بائیکاٹ تے کرنا ہی چاہیے، بلکہ ہون تے گل ایتھے آ گئی ہے کہ اگر ایسے وڈے وڈے مالان لیتے وڈے وڈے دکاندار جڑے اسرائیلی مصنوعات لیا کے رکھ دینے انہاں دکانداران دا بائیکاٹ کرنا چاہیے کہ کیا انہاں مسلماناں دے بچیاں دا خون بہندا نظر نہیں آ رہا۔ ایک کم از کم ایک احتجاج تے ہے نا، ان دا مکمل اے مطلب نہیں کہ اسی اسرائیلی مصنوعات نہیں لوانگے تے مکمل سارا کچھ جڑا ہے وہ جنگ بند ہو جائے انہوں کو پیسے نہیں ہونے، سارا کچھ ہے، کم از کم ساڑی نیت دا تے پتہ لگ جائے گا انما الاعمال بالنیات، عمال دا دار و مدار ہوندہ ہے نیتاں تے، کم از کم انہوں دا رسہ تے وڈی ہے یار انہوں دا تعلق تے ختم ہوئے، انہوں نے پتہ ہوئے کہ سانو نا پسند کیتا جا رہے ہیں، ساڑی مصنوعات دا بائی کاٹ کر کے ایک احتجاج، اس احتجاج تے سانو شامل ہونا چاہیے، ایک کم از کم ہے۔ اور جدو اگر پاکستان اعلان کر دے تو پھر لوگ کے نہیں بیٹھنا چاہیے، پیچھے نہیں ہٹنا چاہیے، اپنی جوانیاں اسلام تو قربان کرنیاں چاہیے۔ آخری بات عرض کرنا، ٹائم مکمل ہو گیا، بس آخری بات عرض کرنا، گفتگو ختم کریے۔ جنگ احد دے وچ حضور دے دو صحابہ اکٹھے بیٹھے سن، ایک دا نام حضرت عبداللہ ابن جاش ہے، ایک صحابی دا نام حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالی عنہما، اکٹھے بیٹھے تھے۔ انہاں حضرت سعد بن ابی وقاص کہنے لگے بھی آپ ایک دوسرے واسطے دعا کریے۔ حضرت عبداللہ ابن جاش نے کہا ٹھیک ہے میں بھی چاہ رہے ہیں کہ ایک دوسرے واسطے دعا کریے، میں اپنے واسطے دعا کرانگا تے تو آمین آکھی، تو اپنے واسطے دعا کری میں تے دعا تے آمین کمانگا۔ حضرت سعد بن ابی وقاص نے ہاتھ چکے تھے، عرض کی تھی یا اللہ ان جنگ احد ہونی ہے نا تے ایک وڈے جے کافر نہ میرا ہوئے مقابلہ، اسی آمنے سامنے ہوئے کہ میرے تے وار کرے میں ان دے تے وار کرا، اسی لڑدے رویہ لڑدیاں ان میں واصل جہنم کر دے ماں، جس ویلے جہنم رسید ہو جاوے میں ان دی سواری تے بھی قبضہ کرا، ان دے تیران تے بھی قبضہ کرا، تلوار تے بھی قبضہ کرا، ان دی زیرہ تے بھی قبضہ کر لما، اس سارا کچھ دا مال غنیمت میں حاصل کر لما۔ حضرت عبداللہ ابن جاش کہنے نے آمین یا اللہ قبول فرما، انجی کر جی میں سعد چاہتا ہے۔ ان حضرت عبداللہ ابن جاش تھی جس میں لواری آئی نا، حضرت عبداللہ ابن جاش نے اپنے واسطے دعا باز دے ہاتھ چک لے، عرض کی تھی یا اللہ جس ویلے جنگی ہو دی ہوئے ایک کافر نال میرا بھی مقابلہ ہو جائے، عرض کی تھی یا اللہ وہ میرے سامنے آ جائے میں ادھے سامنے ہوں، اسی جنگ شروع کر دے بھی ایک دوسرے نہ لڑ دے روی ہے، لڑ دیاں میں نو شہید کر دے وے، عرض کی تھی یا اللہ جس ویلے میں شہیدی ہو جاؤں اور میرے ہاتھ بھی کٹے، میرا نک بھی کٹ دے وے، میرے ہونٹ بھی کٹ دے وے، میری اکھیاں بھی کٹ دے وے، میرے کان بھی کٹ دے وے، میرے پورے جسم دے ٹکڑے ٹکڑے کر دے وے، آخرت میدان ہوئے میں تیری بارگاہ دے وچ جاواں تے تو مینوں پوچھے عبداللہ سارا کچھ کتھے چھڑے آئے، میں آکھا یا اللہ میں سارا کچھ تیرے دین تو قربان کر آیا، میں سارا
سارا کچھ تیرے دین تو قربان کرے تے تو مینوں پھر آکھے عبداللہ تو سچ پہ آکھنا ہے، عبداللہ تو سچ پہ آکھنا ہے۔ تو گرامی قدر حضرات زندگی دے وچ اور ایک اور حدیث سن لو مسلم شریف دی، نبی پاک سرکار نے ارشاد فرمایا جیڑا بندہ ساری زندگی انہیں جہاد کیتا بھی نہ تے دل وچ جہاد دا کدے سوچیا بھی نہ بھی کدے موقع مل جاوے، ایسا سوچیا بھی نہ تے جہاد کیتا بھی نہ، حضور نے ارشاد فرمایا وہ بندہ مرے گا اون دے وچ منافق دا مادہ پایا جاوے گا، یعنی نفاق دے قصے تے مرے گا۔ ایک اور حدیث مسلم شریف وچ بھی ہے، نبی پاک سرکار نے ارشاد فرمایا زندگیاں دے وچوں بہترین زندگی ہے جڑی اللہ دی راہ وچ قربان ہو جائے۔ اور حضور نے کہ وضاحت فرمایا، حضور نے ارشاد فرمایا دو بندے نے مثال دیتی، ایک بندہ ایسا جن دے کل بکریاں نے، کیونکہ اس دور دے وچ کاروبار سی اس طرح دے سی یا تجارت ہوندی سی یا لوگ اپنے جانور پال دے سن۔ حضور نے ارشاد فرمایا کہ بندہ ان دے کل بکریاں دا ایڑ ہووے، تعداد ہووے بکریاں دی، وہ ایک پہاڑ دی چوٹی تے روے یا کسی وادی چ روے، نماز بھی پڑھے، زکات بھی دے، دن رات اللہ دی عبادت کرے۔ ایک زندگی ان دی تے ایک زندگی ایسی کہ جڑا اللہ دی بارگاہ چ آیا تے شہید ہو گیا۔ حضور نے فرمایا اے جڑا بکریاں والا نمازاں پڑھدا زکات دیندا تے ساری زندگی عبادت کردا رہیا نا، ان نال او بندہ چنگا جن نے اپنی زندگی اللہ دی راہ وچ قربان کر چھڈی، جن نے اپنی زندگی اللہ دی راہ دے وچ قربان کر چھڈی۔ گرامی قدر حضرات کدے زندگی دے وچ ایسا موقع ملے تو ٹرتے جانا ہی ہے۔ بڑے بڑے آئے سونے تے قبراں بن گیا، بڑے بڑے زمیندار قبراں بن گیا، بڑے بڑے بزنس مین قبراں بن گیا، بڑے بڑے جوان قبراں بن گیا، بیٹھے نہیں چلے جانا، چلے اسی بھی جانا ہے تے پھر جانا کیسا کسی دین دے نام تے قربان ہو جائیے، دین دے نام تے قربان ہو جائیے۔ ہارٹ اٹیک ہوتا ہے، بندہ فوت ہو جاتا ہے، کہندے جی ہارٹ اٹیک نہ ٹر گیا، اللہ نہ کرے دیوار کری جی، دیوار اوپر کریے بندہ ٹر گیا، اللہ نہ کرے جی ایکسیڈنٹ ہویا ہے بندہ دنیا چھوڑ گیا، بجلی لگی جی بندہ دنیا چھوڑ گیا۔ اس سارے معاملات ایسی ناگہانی جڑی ویسے موت ہوندی ہے نا، رب تعالیٰ انہوں آخرت والی شہادت درجہ عطا فرماندہ ہے۔ مگر یاد رکھنا اس ساریاں زندگیاں دے اختتام ٹھیک نے، مگر او زندگی کیسے کہ لوگ اکھڑ دین اسلام تے چلا گیا ہے، ان دی روح منقطع ہوئیے تے دین اسلام تے ہوئیے، اسلام تے اپنی جان دا نظرانہ دیکھیا ہے۔ تو گرامی قدر حضرات زندگی دے وچ کدے موقع ملے اللہ دی راہ دے وچ قربان زندگی قربان کرن دا بالکل پیچھے نہیں ہٹنا چاہیے، کیونکہ اللہ نے خود ارشاد فرمایا یا ایھا النبی حرض المؤمنین علی القتال کہ مومناں نو اسلام دے واسطے جہاد واسطے ابھار